اللہم میں مجلس پاک دا آغاز پہلیاں 4 سطرہ تو کرنا چاہنا توجہ میرے لئے پاسی ہوئے سورج حسین کا تارے حسین کے سورج حسین کا تارے حسین کے ہر طرف بکھرے ہوئے ہیں نظارے حسین کے سورج حسین کا تارے حسین کے ہر طرف بکھرے ہوئے ہیں نظارے حسین کے ارے یہ دنیا اب تک کیوں نہیں سمجھی ہر نے بھی تو سمجھ لیے تھے اشارے حسین کے توڑی توجہ ہوئے کہ ایک اور ربائی توڑے سامنے پیش کرنا چاہنا قدم قدم پر پیام کرتا ہوں قدم قدم پر پیام کرتا ہوں علی کے چاہنے والوں کو سلام کرتا ہوں قدم قدم پر پیام کرتا ہوں علی کے چاہنے والوں کو سلام کرتا ہوں جہاں بھی دیکھوں علم عباس کا اس گھر کے جھک کو سلام کرتا ہوں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین صلوات پردہ پیا سیداں دائتے کومڑی سمیج کے منگدہ زہرہ دی دھی راضی ہوئے روندہ روندہ حسین اکبر دا بابا اپنی بہن زینب دے سامنے آیا ہے باندھا باندھا اکبر دا بابا زمین تے بیٹھا ہے بہن دے مخاطب ہو کے رج رن اکبر دا بابا تے رو رو کے آندہ تے کومڑی سمیج کے منگدہ تے اے بنجتن بات دیاں دے میری نہیں نبدی مخدوم ننے تو دے اکبر پتا رولا رجل نہ اکبر دا بابا بین دے پاس وے کیا دے تینڈا وادا مسئلہ دی تائی تے ہون تھی گئی ختام میں آدھے وہ میں گانا بننا ہے اکبر کو میں ڈکر زینب امداد دعا ہے مالک جتنے بھی ٹور آئے ہو توڑا ٹور آیا قدم بقدم چلیا اللہ اپنی بارگاہ قبول و منظور فرماوے عزدارو زیادہ نہیں پڑھنا دو جملے مصیبت دے تمیمبر بھائیاں دے حوالے میرے تو بہت اچھا پڑھنے والے بھائی حسین حیدر تشریف فرمانے دو جملے مصائب دے زیادہ مصائب نہیں پڑھنا مختصر یا مصائب علی اکبر بابے دے کول آئے بابا جی میرا اکبر بابا اج تائیں میں تو کچھ نہیں منگیا امام فرمایا میں جانتا تو میں تو کچھ نہیں منگیا جدو بھی منگی پھوپھی زہرا کل منگی فرمایا بابا جو میں منگا تو منو عطا کر سو فرمایا جو مرضی بھی مانگ میں تے کو عطا کر دا علی اکبر فرمایا بابا من موت اجازت دے عزادارو حسین دے منہ چو موت اجازت نکلیا رج رونا اکبر دا بابا تے رو رو کے اندر منگی آوی تا موت اجازت عزادارو ایک شاعر نے کلم چایا بہت وزنی جملہ بہت پیارا جملہ لکھیا
وہ آندہ جدا پتر شباب تے آویں دن نہیں ماں پیو ڈیک کے رجدہ او دی ہر ایک خواہش پوری کر دن جو لفظ زبان تے سچدا روین دی یا گالے ہائی خشک زبان علی اکبر دی پیو پانی دے نہیں سنگیا بے وس ماں خیمیوں ٹور بیٹھی نہیں در خیمیں دا لبدا امام فرمایا اکبر میرے لو اجازت ہی جا ماں تے پھوپھی کو اجازت گھننا زیادہ نہیں پڑھنا مختصر پہ پڑھدا علی اکبر گیا اوکھی یا سوکھی ماما کو اجازت گھن آیا تو آپ انصاف کر جیڑا اکبر 18 سال برکیا چپل دا رہا وہ مان پیاندہ ہے اماں من موت اجازت دے اوکی یا سوکی گھن آیا ہے بابے دے کول آیا بابا میں اجازت گھن آیا من موت بھیج حسین فرمایا حسین پتر ہاتھ نہ پیا اتھے آیا جتھے عباس ہاتھ ملدہ پیا تے رو رو کے اندر بابا میرا وس نہیں پہ لگدا حسین دی چپ کھا گئی ہے او جوانوں بھیرا دے موڑے تیاترا کے اندر میرے اکبر دھات تو نپ میں پتر دا گھوڑا لیں آوا میرا پتر میدان دو پہ ویندہ ہے او جوانوں ترائے خیمے حسین ٹریا اتھے آیا جتھے اکاب نامی گھوڑا کھڑا ہا سید پتر دے گھوڑے دی واگی چت پایا ہے فرمایا اکاب میرے نال آ تیرے نال کیتا ہویا وعدہ وفا کرنا میں تیرے نال وعدہ کیتا ہا جدو بھی میرا اکبر میدان دو ٹرسی تیری زین تجاسی اور جوانوں گھوڑا اپنی آواز اچ بول گیا مولا منگیا دعا شالا میں مر جاواں فرمایا گھوڑا انج کیوں آندہ ہے مولا نرو توڑ جان تو پہلے میرے بول حسن دے یتیم آیا ہا میں نوادہ اکبر نہ لے جاویں اکبر لہنے چاچے دی اکھی دا نور مکونجنا فرمایا نہیں گھوڑا میں تیرے نال کی تو آیا وعدہ وفا کرنا ہے مختصر پہ پڑھدا آگئے نے علی اکبر دے کول علی اکبر دا حسین گھوڑا لے آیا ہے سارے پردہ دار کھڑ گئے سارے ہاشمی کھڑ گئے جو حسن جو محمد یہ شکل آلہ اکبر جا رہے ہیں ہر پاسے ہر بی بی ہر رنگ دے وین کیتے کوئی بی بی آکھیا واہ محمد کوئی آکھیا برباد مدینہ او جوانو حسین پتر نو سامنے کیتا تے رو کے آندہ اکبر چاڑا کربلا دا غریب چڑھاویں نہ جائی سیدان دا چاڑا اجڑے چمن دا مالی چڑھاویں نہ جائی فرمایا بابا کیویں پیر پاواں ایو واتے جنو زہرہ چکیاں پی پی پلین دی رہی ہے فرمایا اکبر نروا آج اکبر نہیں میرا نانا محمد بان کے چاڑا اور جوانو ایویں پردہ رانا اوکا یا سوکا اکبر اکاب دی زینت بنیا ممبر دی قسمے قیامت دا منظرہ حسین فرمایا اکبر گھوڑا ٹور متا میرا کوئی پرددار مر نہ جاوے ممبر دی قسمے قیامت دا منظرہ تاریخ لکھ دا اکبر گھوڑا بھجایا ہے ستارہ خیمے اکبر دا گھوڑا نہیں گیا یا پچھو فضا دا وین آیا اکبر گھوڑا روک فرمایا ماں آگے بڑیوں کی اجازت ملی ہے ہون کی ہویا ہے فرمایا روک نہ روک تیری اپنی مرضی ہے میں خیمے دا لاڑی چینیا آپ پہ ویک لائے او وزادارو او جوانو فضا لڑ ہٹایا سجاد مود بھار زمین دے آیا تے آت وجہ گیا دے میں کو ملی دیا میں شام دا کہہ دی او جوانو قیامت دا منظرہ اکبر واپس آیا بھیرا نلویدہ کرن دے بعد ہون حسین پیندہ اکبر گھوڑا ٹور تاریخ دلک وزن اکبر گھوڑا ٹور ہے حسین پتر دے گھوڑے دے پیچھے ٹرنا شروع کیتا ہے قیامت دا منظرہ علی اکبر گھوڑا بجایا حسین بجنا شروع کیتا ہے قیامت دا منظرہ علی اکبر گھوڑے دیا واگا چاہیا حسین مود بار زمین دے آیا جیویں حسین ڈٹھا ہے جیویں غازی ڈٹھا ہے ٹبے تو بھاج پہ آیا حسین دے قدمات یاترا کے آندہ ہے کیوں ٹر دے پتار دی کنویں دے تے ساڑھ مار کے پتار بلا چاہ او میرا ٹور چفزا لمیدان دے پاسے اپنا داڑی لاندہ بچواتا سارا مضمون پہ چھڑیندہ اکبر میدانی چایا سونی جنگ ودہ کردہ جی دے اکبر دا گھوڑا جاویا اللہ شان دے ڈھیروں میں نا
شمر کمینہ دا انج نہیں لاندا ادھی رگی چل ادھی رگیا چلی دا خون ہاشمی جوان انج نہیں لاندا ممبر دی قسم میں منصوبے دیتا ہے ترائے ظالم اکبر دے سامنے آیا ممبر دی قسم میں کہ ظالم بکواس کر کے آدھا اکبرہ تو جنگ ودا لڑتا ہے خیمیانو بھالا گئی قیامت دا منظرہ اکبر والکریٹھا ہے کمینے چھاچ نیزہ مار رہے نیزے جلگنا اکبر تو زین چھوٹ گئی ہے ترو رو گیا دا بابا میں لاندہ بیا میرا آخری سلام بھی حسین دی کیڑی حالت ہے غریب بین ٹور دے جی میں 6 ماہ دا بچہ ٹور دے پتر دے قاتلان دا موڑا ہٹا کیا دے کائے ڈٹھا ہوئے میں دے اکبر کو تے مسجد اکسا تو لاندا ہو انج نالانا جیویں امت لہائی میں راج توا پساندہ قیامت دا منظرہ غریب پتر تے قادلہ تو پوچھ دائے کہ تلتھائیو میرا اکبر کوئی آکھیا اولت اکبر حسینو دے بھاج پرویا کوئی آکھیا اولت اکبر حسینو دے بھاج پرویا کوئی آکھیا اولت اکبر حسینو دے بھاج پرویا جدو ماں حالت ڈٹھی ہے سارت قرآن چایا ہے اکبر دے پاس رے کیا دیے بھاوے کالتا ہے کچھ بول کبارا تے پیورل گئی ویچا سہرہ دے نہیں ٹور سنگدہ قیامت دا منظرہ اکبر آندھا بابا میں تھائی لتا فرمایا اکبر تیرے لمن دی دے رہی میری اکھی دا نور مک گیا فرمایا اکبر تم انہوں بابا بابا کر کے بول میں تیری آواز تے آواں قیامت دا منظرہ اکبر آندھا بابا حسین آندھا کت لتا ہے او جوانو قیامت دا منظرہ اوکا یا سوکھا غریب پتر دلائے تے گیا ہے پتر دا سر جھولی جپایا ہے تو رو کے آندھا ہے بو آکھا آیا تیری لاشی تے میرا اکبر پتر جوانے میں جان دہاں بو اوکا لتا ہے میرے لازدہ مہمان رو کے آندھا میرے نالی اللہ تینڈا بڑھرا پیوان تے کار پیو تے احسانے او تینڈی لاش میں خیمے آئیوں ڈے ونیے وہ تینڈی پھپیاں داؤں فرمان